ہوئے کوئی بھی لشکر ہوئے کوئی بھی فوج ہوئے کوئی بھی موج ہوئے میں یارے ہوئے ہاں زبان اتے سچا قرآن پیچھے عمل قرآن اتے تے اگے اگے تورات و انجیل اللہ دی توحید دی دعائیاں ہون ہاں تے نبی دی سنت دی دعائیاں ہون اولئک یؤمنون بہ اے لوگ نے سچے مومن جڑا ایتھے پورا نہیں اتردا وہ پھر سن لے فنار و موعدو گروہ ہوئے تو بھی جہنم میں جائے گا لشکر ہوئے تو بھی جہنم میں جائے گا جماعت ہوئی تو بھی جنت میں جائے گا گدی تا گدی دے مرید ہوئے بھی جہنم میں جان گے جی دربار ہویا تو دربار دے کتے ہوئے بھی جہنم میں جان گے جنت صرف میرے خالص بندے توحیدی جنہ قرآن نو جفا پایا تے میری نبی دی سنت نو جفا پایا ہویا ہے جڑے جھوٹیاں خواباں تے جھوٹے کشف لے کے لوگاں نو گمراہ کردے پھردے نے انہاں تے لعنت ہوے میری اولئک الذین خسروا انفسهم وضل عنهم ما كانوا يفترون گھڑ لین جننے جھوٹ گڑنے نے ایک دن آئے گا میں انہاں دے سارے جھوٹ تش تش بام کر دیاں گا اللہ کنج اللہ کہندے نے جھوٹی خواباں والے جھوٹے دلیلاں والے جھوٹیاں کرامتاں والے جھوٹیاں حدیثاں والے جھوٹے خداواں والے جھوٹی عبادتاں والے انہاں نو میں کھڑا کر کے فرشتے نو آکھاں گا میں تہاڈی ڈیوٹی لائی سی دسو انہاں دے کرتوت فرشتے آکھن گے اللہ او غیب بے ایمان نے جڑے تیرے متعلق جھوٹ بول دے رہے نے وَيَقُولُ الْأَشْهَادُ هَؤُلَاءِ الَّذِينَ كَذَبُوا عَلَى رَبِّهِمْ أَلَا لَعْنَةُ اللَّهِ عَلَى الظَّالِمِينَ میں قیامت کے دن فرشتوں کی گواہی سے ان کا جھوٹ ننگا کروں گا فرشتے آکھن گے مولا او غیب اللہ مائی خبیث جڑا تیرے تے جھوٹے بہتان لاندا رہی تیرے نبی دی جھوٹیاں خواباں سناندا رہی منسوب کر کر کے اے او غیب ملائی جڑا جھوٹیاں روایتاں سناندا رہیا اللہ او پیری جڑا جھوٹیاں کرامتاں دی دہائی پاندا رہیا اللہ او صوفیہ جڑے اپنی کشفاں دی دہائی پاندا رہیا فرشتے گواہ بن جان گے تے بعد مفسرین کہندے نے انہاں مولویاں تے انہاں مفتیاں تے انہاں ساریاں دیاں ہاں انہاں دے فتوے تے انہاں دیاں تحریراں او انہاں دے خلاف تے انہاں دے واز او سارے فرشتے نوٹ کیتے ہون گے او پیش ہو جان گے تو او خلاف گواہیاں دین گے جھوٹے نہیں جھوٹے اے جھوٹیاں خبر نہیں اللہ انہاں دیاں اے جھوٹیاں تقریراں نہیں اللہ انہاں دیاں اے جھوٹیاں نصیحتاں نہیں اللہ دیاں لیکن منوں تے سواد آندا میں انج آکھاں کہ انہاں مولویاں تے انہاں پیراں دیاں چنانچہ بعض مفسرین معنی کردے نے انہاں مولویاں تے انہاں پیراں دیاں او ہاتھ جنہاں ہتھاں نال مریداں نے مال کھچ دے رہے نے جی او نظراں جنہاں دے نال مریدنیاں دی عزت لٹ دے رہے نے او فتوے جنہاں دے نال مریداں دے ایمان تباہ کر دے رہے نے او ہاتھ تے او اکھاں تے او نظراں تے او پیر اے سارے دے سارے انہاں کمینیاں دے خلاف گواہ بن جان گے جی وَيَقُولُ الْأَشْهَادُ هَؤُلَاءِ الَّذِينَ كَذَبُوا عَلَى رَبِّهِمْ أَلَا لَعْنَةُ اللَّهِ عَلَى الظَّالِمِينَ سچے پیغمبر بھی گواہیاں دیں گے جو بکدے رہے نے اللہ ساڈی گل نہیں سی اللہ بھی آکھے گا جھوٹے نے الا لعنت اللہ علی الظالمین او کائنات والے سن لو مت کسے فرقے دی چاچ رہو مت کسے لشکر دی چاچ رہو مت کسے گروہ دی چاچ رہو مت کسے جماعت نال نسبت دی چاچ رہو غلط جے سب باتاں آؤ میں قانون پہ دستا جے ان الذین آمنوا وعملوا الصالحات واخبتوا الی ربهم جو لوگ ایمان لائے سچا جی وعملوا الصالحات اور انہوں نے اعمال صالحہ کیے سچا ایمان کی قرآن تے پکا ایمان دلیل قرآن بینہ قرآن بصیرت قرآن ایمان دے پس منظر کی قوت قرآن روشنی قرآن وعملوا الصالحات تے عمل بھی پورا قرآن دی بصیرت دے مطابق ایک ایک عمل وچ نبی دی سنت نمایاں ہون لگی ہوئے وَأَخْبَتُوا إِلَىٰ رَبِّهِمْ تے زندگی دا ہر سا اپنے رب دے سامنے جھک جھک کے گزار دے دے حلال و حرام جائز و ناجائز کمائیاں دنیا ساری دی ساری رب دے اگے جھکی نظر پی آندی ہے اللہ واللہ کدھرے بھی انج نہیں لگدا کہ اپنی مرضیاں دا مالک ہے نہ دکان کردا نہ ملازمتاں کردا نہ کدھرے بھی انج نہیں لگدا کہ آپ خدا بندا پیا اخبتوا الی ربہم اپنے رب دے سامنے جھکیا ہویا رب دے سامنے نیواں رب دے سامنے عاجز اولئک اصحاب الجنہ یہ لوگ ہیں جنت والے ہم فیہا خالدون ہمیشہ رہیں گے یہ توقع مت لگاؤ کہ فرقوں کی نسبت سے جماعتوں کی نسبت سے محمد کریم کی نسبت سے ہم ماننے والے ہیں لہذا موجہ ہی موجہ نو مثل الفریقین یہ دو جماعتیں ہیں ایک جماعت نہیں یہ دو جماعتیں ہیں یہ دو گروہ ہیں ایک جماعت دوڑی گنگی اندھی
ایک جماعت میرے کاغذوں میں اسم آمو انی تے ڈوری، تے دوسری جماعت السمیع والبصیر، سنن والی تے تکن والی۔ جس طرح ڈورے تے سنن والے چ فرق ہے، جس طرح تکن والے تے انہے وچ فرق ہے، انہاں دو جماعتاں میرے نزدیک اُنہ ہی فرق ہے۔ انے نو ٹھڈے تے تکن والا ٹھڈیاں تو بچے ہی بچے ہیں، ڈورے نو ککھ پلے نہ پوے سمجھ نہ آوے تے سنن والا سمجھے ہی سمجھے، سمجھے نو میں اللہ او میرے خیرہ ہی خیراں ہم فیہا خالدون، یہ جنت میں ہوں گے۔ اللہ سونا سانو سب نو اپنی رحمت نال جنت والے نو بنا دے، سانو سب نو اپنی رحمت نال سنن والے نو بنا دے۔ ہاں